نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویں گل بات لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید ہے سارے خیریت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسن۔ جناب محترم، پاکستان دی سرزمین تے جیہڑے تشریف لیا رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے پاکستان دی سرزمین توں واپس جا رہے نیں بیرون ممالک، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ جیہڑے ساہیوال دی سرزمین تے آ رہے نیں، جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے ساہیوال دی سرزمین توں جا رہے نیں، انہاں واسطے خدا حافظ۔ جتنے کہ احباب مینوں ویکھدے ہو، مینوں سندے ہو، جس طریقے کوئی دوست تشریف لے کے آوندا ہے اور مینوں آواز دے بارے اگر کنفرم کر دیوے کہ آواز کس طریقے دی آ رہی ہے، تاکہ گفتگو نوں اگے لے کے جایا جاوے۔ حمد باری تعالیٰ توں اج دی براڈ دا آغاز کیتا جا رہیا ہے۔ انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ تسی لطف اندوز ہووو گے۔ ایہہ پنجابی آواز بالکل ٹھیک آ رہی ہے ماشاءاللہ، کوئی شور شرابہ یا کوئی اس طریقے دا معاملہ ہووے تاں تسی ضرور آگاہ کر دینا۔ اچھا جی، جتنے کہ احباب مینوں ویکھدے ہو، مینوں سندے ہو، اللہ کریم تہانوں اپنی حفاظت وچ رکھے۔ محرم الحرام دا اج دوسرا دن ہے اور تہانوں پتہ ہے کہ واقعہ کربلا کتنا بڑا وڈا سانحہ ہویا۔ ویسے تاں کربلا اج وی برپا ہے اور اک بھائی جیہڑا ہے اوہ ظلم دی چکی چ پیس رہیا ہے تے دوسرا بھائی بیٹھ کے اوہنوں جناب ویکھ رہیا ہے۔ جس طریقے کہ کل دی ڈیٹ وچ سوات دے وچ اک واقعہ پیش آیا ہے کہ اک گھر دے 18 افراد، جیہدے وچ جناب ست خواتین تے کوئی بچے تے کوئی نوجوان بزرگ ہن، جیہڑے سوات دریا دی نذر ہو گئے۔ صرف نااہلی دی وجہ توں اوہ جناب دریا دی نذر ہو گئے۔ نااہلی اس طریقے دی کہ اتنی ٹیکنالوجی آ چکی ہے 2013 توں لے کے ہن تک کہ پیشن گوئیاں کیتیاں جاندیاں نیں۔ اگر دریاواں وچ پانی آوے یا سیلاب آنا ہووے تاں اوہدی پیشن گوئی کیتی جاندی ہے۔ اگر زلزلہ آنا ہووے، کوئی اگر اس طریقے دا سانحہ آنا ہووے تاں اوہدی پیشن گوئی کر دتی جاندی، لیکن انہاں دا جیہڑا پورا خاندان ہے اوہ اک سیلابی ریلے دے نذر ہو گیا۔ میں انہاں دے جیہڑے خاندان ہے انہاں واسطے دعا کردا، اللہ پاک انہاں دے خاندان نوں صبر جمیل عطا فرماوے۔ آواز بالکل ٹھیک آ رہی ہے جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بھائی محمد فیض عطاری صاحب تشریف لے کے آئے نیں، آکھدے پئے، السلام علیکم، کیا حال ہے آپ کے؟ بالکل خیریت نال ہے اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، تہانوں گزارش ہے براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اردو سپیکنگ ہے، اوہنوں جا کے ضرور وزٹ فرما لینا۔ اوہ وی جناب مونیٹائز چینل ہے، لیکن اس تے ویوز دا بڑا مسئلہ بنیا، تساں دوستاں دا تعاون دی بڑی ضرورت ہے۔ جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے آئے ہو، براڈ نوں لائک کرو اور اس توں علاوہ خیال ٹی وی یوٹیوب چینل نوں جا کے ضرور وزٹ کر لو۔ اچھا، جیہڑا سوات دے وچ جیہڑے لوگ جناب سیلابی ریلے دی نذر ہوئے نیں، اللہ کریم انہاں دے لواحقین نوں اجر عظیم عطا فرماوے۔ اللہ کریم انہاں مرن والیاں نوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرماوے۔ ساڈے کول فیر بعد وچ دعاواں ہی رہ جاندیاں نیں، کیونکہ پاکستانی جیہڑا نظام ہے اوہ اس طریقے، ایہہ جناب سانحہ ویکھ کے اتنا کمزور نظر آیا کہ جیہڑے ہیلی کاپٹر نیں اوہ جناب اک گراؤنڈ خشک کرن واسطے، ہاکی گراؤنڈ یا کہ کوئی کرکٹ گراؤنڈ خشک کرن واسطے ہیلی کاپٹر جیہڑے ساڈے نیں پاکستانی اوہ میسر نیں، لیکن جدوں ایہو جیہا سانحہ ہووے تے جناب دور دور تیکر نظر نہیں آندے۔ میں انہاں دے خاندان پورے دے نال، انہاں دے پورے دکھ دے وچ برابر دا شریک ہاں، جنہاں دے ایہہ چشم و چراغ اس دنیا فانی توں اک سیلاب دی نذر ہو گئے۔ لوگ کھڑے تماشا ویکھدے رہے۔ یہی گھڑی محشر کی ہے، تو عرصہ محشر میں ہے، پیش کر اے غافل اگر کوئی اچھا عمل دفتر میں ہے۔ ایہہ آپاں محشر دی گھڑی چ جی رہے ہاں دوستو۔ احساس جیہڑا ہے نا، احساس ختم ہوندا جا رہیا ہے۔ گیلانی ڈویلپر آئے نیں ساڈے نال، آکھدے پئے AOA۔ وعلیکم السلام گیلانی ڈویلپر، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اے جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب میری براڈ تے ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور سانوں دکھ درد مصیبتاں توں پناہ عطا فرماوے۔ اچھا جناب، گلاں باتاں تاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل اسی کوئی وی نہیں کرنی۔ کیونکہ جتنے کی احباب میری براڈ تے تشریف لے کے آندے نیں، ایہہ میری یوٹیوب فیملی دے سارے حصہ نیں اور میں ساریاں the respect کردا۔ اجے تک سانوں کجھ لوکاں دی اڈیک وی ہے، جیہدے وچ شوکت بھٹی صاحب عمان توں نیں ساڈے نال، اور محترمہ صغریٰ بتول صاحبہ عرب دی سرزمین دے نال جنہاں دا تعلق ہے، بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب اور دیگر جتنے کہ احباب ساڈی براڈ تے روزانہ دے طور تے آندے نیں، جس طریقے کہ ڈاکٹر شفیق احمد فیصل آباد توں نیں ساڈے نال۔ جناب، جیہڑے دوست تشریف لے کے آندے نیں، انہاں دے انتظار وچ ہے۔ میرے کول اج ابیات نیں اور ہو سکدا ہے کہ اسی کوئی چند لائناں پہلے شروعات وچ ہی اہل بیت دی شان وچ اسی پیش کریے۔ جناب، محرم الحرام سانوں آ کے اک پیغام دیندا ہے، بھاویں تعداد وچ تھوڑے ہن اہل بیت، لیکن جدوں حق دی گل آئی تے فیر اوہ حق دی طرف کھڑے ہو گئے اور یزید نوں جناب انہاں نے دس دتا کہ یزید دی حکومت بے شک آئی، لیکن یزید نوں شکست ہوئی بری طرح۔ اور یزید جیہڑا ہے، یزید پلیت اج وی رسوا ہوندا پھر رہیا دنیا تے۔ اس طریقے کربلا آ کے سانوں اک پیغام دیندا ہے کہ اگر جدوں حق دی گل آ جاوے، بے شک تسی تعداد وچ گھٹ وی ہووو، تے تسی حق دے طرف ہی کھڑے ہونا ہے، تاکہ کل قیامت والے روز حق تے باطل دا جدوں فیصلہ ہووے تے تسی حق دی طرف کھڑے ہووو۔ ہن ایہہ ضروری وی نہیں، جس طریقے فلسطین دی اسرائیل دی جنگ لگی رہی اور فلسطین دے لوگ بمباں دے نال جناب اڈدے رہے اور چھوٹے چھوٹے بچے اڈدے رہے تے جناب کجھ وی نہ کر سکے۔ 56 ملک، پاکستان سمیت 56 ملک کجھ وی نہ کر سکے۔ لیکن اسی اک کمزور لوگ، اک غریب لوگ، یا ساڈے کول اتنے ذرائع نہیں نیں، ساڈا اگر دل وی دھڑکیا انہاں مسلماناں واسطے تے اسی وی اس معرکے دا حصہ ہی ہاں۔ بہرحال، اک دو شعر شاکر شجاع آبادی دے ابتدا وچ انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف دیون گے۔ مینوں امید ہے کہ تہاڈا اج دا دن اچھا گزرے گا انشاءاللہ تعالیٰ۔ اللہ پاک تہانوں اپنے پیاریاں دے نال ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ لڑائیاں، جھگڑیاں، فساد، بیماری، صحت، اللہ پاک تہانوں صحت تندرستی دیوے، بیماریاں توں اللہ پاک تہانوں محفوظ رکھے، لڑائیاں جھگڑیاں توں حفاظت وچ رکھے۔ شاکر شجاع آبادی فرمیندے نیں کہ حشر ہا کربلا دے وچ، قیامت برما وچ وی اے۔ اتھاں مسلم درندے ہن، اتھاں مسلم تماشائی۔ اتھاں پانی تے پابندی، اتھاں پانی لہو پیندا اے۔ اتھاں پانی تے پابندی، اتھاں پانی لہو پیندا اے۔ جناب، بالکل جی، حشر کربلا وچ آ تے ہن وی اوہی حشر برپا ہے جناب۔ اللہ پاک ساڈے مسلماناں نوں اک پیج تے آون دی توفیق عطا فرماوے اور اللہ کریم سدا پاک مسلماناں دا جیہڑا ہے نا، اوہ اقبال بلند رکھے۔ ابیات وی نیں ساڈے کول، ابیات سددے نیں پنجابی اقوال زرعی نوں۔ ایہدے تے تسی اگر غور کردے جاؤ گے تے جناب تہانوں کجھ نہ کجھ سکھن نوں ملے گا۔ اور کتنے کو لوگ میرے نال براڈ تے نیں جناب، اپنے ہون دا ضرور احساس دیوانا کمنٹ کر کے، اور اس توں علاوہ اپنا جیہڑا دوسرا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وزٹ ضرور کر لینا۔ میرے بارے غیراں توں کی پچھدا ایں، پہلے اپنے دل دے کولوں پچھ لویں۔ جناب، اس طریقے ہوندا ہے کہ کسے دی گل سنی سنائی نوں جدوں تسی پلے بنھ لیندے ہو اور انہاں نے اصل گل دی، اصل دا تہانوں پتہ ہی نہیں ہوندا۔ کسے نے گل کیتی، بغیر تصدیق کیتے اس گل نوں تسی جدوں پلے بنھ لیندے ہو، فیر دو دے درمیان دے وچ اک بڑی وڈی جنگ چھڑدی، لڑائی ہوندی ہے، کیونکہ غلط فہمیاں پیدا ہوندیاں نیں اور غلطی دے نال شیشہ ٹٹدا ہے تے غلط فہمیاں دے نال رشتے ٹٹدے نیں۔ اللہ پاک تہاڈے رشتے جیہڑا ایہہ مضبوط رکھے۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ میرے بارے غیراں توں کی پچھنا ایں؟ اگر کسے کول کوئی غلطی ہو گئی ہے تے اوہنوں دسو نا جنہیں غلطی کیتی ہے۔ دوسرے بندے نوں اوندا گلہ بیٹھ کے اگر تسی کرو گے تے جیہڑا دوسرا بندہ ہے اوہنے تے غلطی ٹھیک نہیں کرنی۔ جیہدے کولوں غلطی ہوئی ہے، آخرکار غلطی تے اوہنے ہی ٹھیک کرنی۔ اگر اوہدے کول غلطی ہوئی ہے، تسی اوہنوں دسو بھئی تیرے کول فلاں غلطی ہوئی ہے یا مینوں تیرے تے فلاں اختلاف ہے تیری گل دے نال۔ تسی بیٹھ کے اگر ڈسکس کرو گے تے انشاءاللہ تعالیٰ جیہڑے ایہو جیہے معاملات نیں، اوہ فیر آپے ہی حل ہوندے جان گے۔ کیونکہ اسی غیراں کول سندے ہاں، فلاں نے تیرے بارے انج آکھیا، اسی اس دی تصدیق کرن توں بغیر اس گل نوں جدوں پلے بنھ لینے ہاں، فیر اوہ مصیبت تے شر دا جناب سبب بندا ہے اور تہاڈی زندگی نوں آہستہ آہستہ اوہ تنگ کردا جاندا ہے۔ اس واسطے جناب، جنہیں کیتا ہووے، اوہدے کول جا کے ضرور پچھ لینا چاہیدا ہے کہ کی خیال ہے کہ تسی میرے بارے ایہہ گمان رکھدے ہو۔ آخر ہاں، اگر غلطی میرے کول ہوئی تے مینوں دسو نا، لوکاں نوں کیوں دسدے ہو؟ لوکاں نے کیہڑی کوئی ٹھیک کرنی غلطی، میں ٹھیک کرنی۔ اگر میرے کول غلطی ہو گئی، مینوں ڈائریکٹ دسو، تے لوکاں نے تھوڑی ٹھیک کرنی۔ میرے بارے غیراں توں کی پچھدے ہو، پہلے اپنے دل دے کولوں پچھ لویں۔ اور اگلا ابیات لکھیا ہے کہ ایڈا سوہنا ابیات ہے کہ گلشن اتے جیہا جادو چلیا اے، سارے پکھو مونجھے ہوئے لگدے نیں، سارے پکھو مونجھے ہوئے۔ ہن ویکھ لو جناب، جیہڑا جہاز وچ اڈ رہیا ہے، جیہڑا اقتدار دی کرسی تے فائز ہے، یا کہ جیہڑا اک بندہ کم کر رہیا، کھیتاں دے وچ کم کر رہیا، یا اپنا کوئی وی مزدوری کر رہیا، کوئی وی مزدوری کر رہیا، اوہ وی پریشان ہے۔ جیہڑا اقتدار وچ بیٹھا ہے، اوہ وی پریشان ہے، امیر وی پریشان ہے، غریب وی پریشان ہے۔ تے جناب، ایہہ تسی بخوبی اس گل توں واقف ہو۔ گلشن اتے جیہا جادو چلیا ہے، سارے پکھو مونجھے ہوئے لگدے نیں۔ حضرت عمر دی حکومت جدوں آئی نا، حضرت عمر فاروق دی حکومت آئی، تے اوہدے وچ انصاف آ، اور انصاف اس واسطے آ کہ حضرت عمر پاک نے فرمایا کہ اگر فرات دے کنارے اک کتا وی، مطلب، بھکھا مر گیا تے اوہدا حساب میں عمر نوں دینا پینا ہے۔ اس واسطے شاید اودوں انصاف آ، تے ہن ساڈے حکمراناں نوں ایہہ ڈر کوئی نہیں نے۔ ہن ساڈے جیہڑے حکمران نیں، اوہ جناب اس چیز توں نہیں ڈردے۔ جیہدے ہتھ، آکھدے نیں، جیہدے ہتھ لاٹھی مجھ وی اوسے دی۔ جناب، اوہناں دے ہتھیں اگر حکومت آ چکی ہے تے ایہہ سدا رہن والی، سدا بادشاہیاں میرے رب دیاں نیں۔ جناب، اگر تہاڈے کول کوئی طاقت آ چکی ہے تے اوہنوں غور نال سوچ سمجھ کے استعمال کرو، کیونکہ اج کسے تے تسی استعمال کر رہے ہو، کسے دے نال ناجائز کر رہے ہو، کل نوں تہاڈے نال وی ہو سکدا ہے، کیونکہ اللہ کریم ساریاں دا رب ہے۔ اچھا، چلیا اے قانون اجیہا جنگل دا، ہنس وچارے کاواں کولوں ڈردے نیں۔ چلیا اے قانون اجیہا جنگل دا، ہنس وچارے کاواں کولوں ڈردے نیں۔ اچھا جناب، اک ایسا قانون چل گیا، جیہدے کول چار پیسے ہے نیں، اوہدے کولوں غریب وچارا محفوظ نہیں، ڈریا پھردا ہے۔ تہانوں میں اک ہور وی بڑی پتے دی گل دساں، جنہاں لوکاں کول توں ساڈا بیٹھ اٹھ ہے، بہنا اٹھنا ہے، اور تسی اوہناں کول بہندے اٹھدے ہو، تے بہون توں پہلے، سلام لون توں پہلے اگر اوہ تہاڈے کول پچھدا ہے کہ تسی کم کی کردے ہو، تے سمجھ لو کہ تہاڈے کم دے مطابق تہانوں عزت دینا چاہندا ہے۔ جے تاں تسی کہہ دتا کہ اسی کوئی سرکاری آفیسر ہیں، تے منجی دے سجے پاسے بٹھایا جائے گا تے سر، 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 اس توں علاوہ کوئی نام نہیں پکاریا جائے گا۔ اور اگر تسی کہہ دتا کہ اسی اک مزدور ہیں، مزدوری کردے ہاں، تے جناب پائندیاں لے وی نہیں بیٹھن دینا، کسے نے زمین تے بٹھایا جانا ہے اور تہانوں جناب اک حقارت دی نگاہ نال ویکھیا جانا ہے۔ اس واسطے جناب جیہڑے ایہو جیہے لوک نیں، جیہڑے چڑھدے سورج دے پجاری نیں، جناب ایہناں دے اتے اعتبار وی گھٹ کرنا ہے۔ جدوں تہاڈے کول کوئی بندہ پچھدا ہے، تسی کسے کول کم اپنا لے کے جاندے ہو تے تہاڈے کول پہلا سوال کردا ہے کہ تسی کم کی کردے ہو، اوہدے نال سجے ہتھ نال سلام لوو، کھبے ہتھ نال اجازت لوو، کیونکہ اوہنے تہانوں جیہڑا پروٹوکول دینا ہے، اوہنے تہاڈی حیثیت دے مطابق تہانوں دینا ہے۔ حالانکہ اللہ نے، اللہ دے حبیب نے فرمایا کہ عربی نوں عجمی تے، تے عجمی نوں عربی تے کوئی فوقیت حاصل نہیں۔ اچھا، چلیا اے قانون اجیہا جنگل دا، ہنس وچارے کاواں کولوں ڈردے نیں۔ اوہ آکھدے نیں نا، عزت والا اندر وڑیا تے بے عزت نے آکھیا کہ خبرے میتھوں ڈریا۔ اک قانون اس طریقے دا جنگل دا چل گیا کہ ہنس جیہڑے نیں، جیہڑے خاندانی انا والے لوک ہن، اوہ کاواں کولوں ڈردے پھردے۔ جیہڑے انا والے لوک ہن، اوہ اوہناں لوکاں کولوں ڈردے پھردے جنہاں دی کدی کوئی وقعت نہیں ہے، کوئی حیثیت نہیں، اوہناں کولوں ڈردے پھردے نیں۔ اس واسطے میرے پیارے دوستو، جتھے تہاڈی عزت نہ ہووے، تہانوں خواہ اوتھے سونے دے چمچ نال کھانا کھلایا جاوے، اس جگہ تے 1 منٹ وی نہیں رکنا، کیونکہ سب توں وڈی جیہڑی چیز ہے، اوہ ہے سیلف رسپیکٹ۔ اگر تہاڈی عزت کسے جگہ تے نہیں ہے، تے جناب، اوتھے تہاڈا بہنا فضول ہے، بالکل فضول ہے، اور تسی اس عزت دی مزید بے عزتی کروا کے تسی فیر تہانوں ہوش آئے گا کہ ایتھے نہیں آنا۔ ناڑاں دے وچ حرصاں لہو سکا چھڈیا، جثیاں دے وچ روحاں بھلی پے گئیاں۔ اک بھرا کھا رہیا جناب گوانڈ، دوسرا بھکھا ستا پیا۔ جیہڑا بھکھا ستا پیا ہے، اوہ اوہدا سکا بھائی ہے، اکے ماں باپ دے جناب اوہ پیدا ہوئے نیں، اکے ماں باپ کولوں پیدا ہوئے نیں، لیکن حرصاں ایسیاں نیں، حرص ہوس ایسی ہے کہ اوہدے کول تے غلے دے، اوہدے کول تے مال متاع دے جناب ذخائر نیں، لیکن جیہڑا گوانڈھی ہے، گوانڈھی وی بھائی ہوندا ہے نا، اوہ بھکھا ستا پیا ہے۔ اگر تسی مسجد نوں اک گٹو جناب تسی دینا چاہ رہے ہو نا سیمنٹ دا، اک بوری سیمنٹ دی دینا چاہ رہے ہو، تے سب توں پہلے تسی اپنے گوانڈھی دے گھر ویکھو کہ اوہدے گھر اگر آٹا ہے، تہاڈی سیمنٹ دی بوری مسجد نوں قابل قبول ہے۔ اگر اوہ آٹا نہیں اوہدے گھر، اوہدی گڈو رانی، اوہدا بال، اوہدا بچہ اگر بھکھا پیاسا مر رہیا اے تے جیہڑا تہاڈا مسجد نوں تسی بوری دیون واسطے جانی اے نا سیمنٹ دی، اوہ تہاڈی ضائع جانی۔ ہاں جی، ملا صاحب نے دسی اے اسلام کہانی، رب نوں منی، بندے دی قدر ذرا نہ جانی۔ اور میرے پنڈ دی مسجد دے مینار تے 10 لکھ لگا، اک مجبور دی بھکھی مر گئی راتی گڈو رانی۔ اک مجبور دی بھکھی مر گئی راتی گڈو رانی۔ دوبارہ شعر سماعت کردے جاؤ۔ شعراں دے وچ نا کچھ نہ کچھ لاجک ضرور ہوندا اے، اگر کوئی سمجھن والا بندہ ہووے، کہ ملا صاحب نے دسی اے اسلام کہانی، رب نوں منی، بندے دی قدر ذرا نہ جانی۔ اور میرے پنڈ دی مسجد دے مینار تے 10 لکھ لگا، اک مجبور دی بھکھی مر گئی راتی گڈو رانی۔ بالکل جناب، احساس دا ناں جیہڑا اے نا، ایہہ انسانیت وی اے۔ ایہہ مسلماناں نوں تاں اللہ دے حبیب نے اک دوسرے دے نال پیار کرن دا سبق دتا، اور اللہ دے حبیب نے فرمایا کہ مسلمان آپس دے وچ انج نیں جیویں اک وجود اے، اور اگر وجود دی اک انگلی نوں وی نقصان پہنچے تے پورے جسم نوں تکلیف ہوندی اے۔ لیکن تسی، جی بھائی محمد فیض عطاری صاحب، میں تہاڈے کمنٹ شامل کر رہیا واں۔ اک تے بھائی محمد فیض عطاری صاحب نیں، دوسرے ساڈے نال کون نیں، ایہہ وی ضرور سانوں دسن۔ تہاڈے کمنٹ میں شامل کر رہیا واں۔ اللہ پاک تہانوں ہمیشہ جزائے خیر عطا فرمائے اور تہاڈے پورے خاندان نوں اللہ پاک اپنی حفاظت وچ رکھے۔ بہت اعلیٰ، سبحان اللہ۔ بالکل آپ نے بالکل سچی گل اے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تہاڈے کمنٹ میں جی شامل کر لئے نیں۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے، اور تہاڈا پورا خاندان نوں اللہ پاک اپنی حفاظت وچ رکھے، اتفاق دی دولت عطا فرماوے، جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں اور شریر دے شر توں اللہ پاک تہانوں محفوظ رکھے۔ میری دعا اے اور قبول وی ہو جاندیاں نیں، آمین آکھ دیوے۔ میں کدے وی مردا نہیں ساں ویری توں، مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ اک تے تسی ہو جناب، تے دوسرے کون ہو؟ تسی کمنٹ کرو نا، تسی کمنٹ کر کے جناب سانوں ضرور دسو کہ سانوں کیہڑے کیہڑے بندے کیہڑی کیہڑی جگہ توں ویکھ رہے نیں۔ برو نوں لائک کر دینا۔ اللہ، میں کدے وی مردا نہیں ساں ویری توں، مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ ویکھو جناب پیارے دوستو، اک درخت، اوہنوں کسے نے پچھیا نا کہ جناب توں ٹھنڈی چھاں دینا ایں اور تیرا مڈھ وی بڑا تگڑا اے اور کہاڑے دا چھوٹا جیہا منہ ہوندا اے تے تینوں کیویں ٹک دیندا اے؟ اوہ آکھدا، میں کدی وی نہیں سی کٹیا جانا اس کہاڑے کولوں۔ اصل وچ اپنیاں دی سازش شامل ہو گئی۔ ایہدا جیہڑا دستہ اے، اوہ میری نسل دا ہی اے، مطلب دستہ لکڑ دا اے۔ اس واسطے شاید میں کٹیا گیا کہ ایہدے وچ اپنیاں دی سازش شامل آہی۔ میں کدے وی مردا نہیں ساں ویری توں، مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ آکھدا بئی میں ویری کول نہیں کٹیا جانا سی، تے اگر ایہدی سپورٹ نہ ہوندی، میرے رشتے داریاں دی سپورٹ نہ ہوندی۔ تے جناب اس واسطے جیہڑے تہاڈے اپنے نیں، رشتے دار نیں، انہاں نوں کچھ لوگ استعمال کر کے تے تہاڈے خلاف ہی انہاں نوں کھڑا کر دیندے نیں، اور انہاں نوں ایہہ نہیں اندازہ ہوندا کہ اسی جنہاں دے خلاف استعمال ہو رہے ہاں، ایہہ ساڈے اپنے نیں تے ساڈے سکے نیں۔ میں کدے وی مردا نہیں ساں ویری توں، مینوں میرے گھر دے۔ براڈ کس طریقے لگ رہی، براڈ دے بارے وچ کوئی کمنٹ ضرور دینا۔ اور خیال ٹی وی یوٹیوب چینل تے غالباً مینوں 5 سال ہو گئے نیں ورک کردے پئے نوں، مونیٹائز ہو چکا اے، اس توں ارننگ وی ہوندی اے، لیکن نہ ہون دے برابر اے، اس واسطے کہ اس تے ویوز دی بہت کمی اے۔ اور تساں دوستاں نوں اک پرزور اپیل اے کہ تسی جناب ضرور وزٹ فرماؤ اور اوہدے اتے اچھے اچھے کمنٹ وی کر دینا۔ بالکل درست کہا آپ نے جی۔ تسی میری گل نال تسی ایگری کر رہے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تہاڈے بچیاں نوں اللہ پاک فرمانبردار بناوے، نیک بناوے۔ ایسے کر کے اچ چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ جناب، جدوں وی کوئی گھر دے معاملات ہوندے نیں نا، تے جے تہانوں تھانے جاون دی نوبت آ جاوے یا تیسرے بندے نوں وچ بلا کے کوئی جھیڑا مکاون دی نوبت آ جاوے، تے سمجھ لو کہ اوہ رشتے جناب اپنی میعاد پوری کر چکے نیں۔ جدوں بھراواں دے درمیان یا اپنیاں دے درمیان ونڈ ہوندی تے چار بھراواں وچ بیٹھ کے گل مکائی دی اے، تھانے نہیں جائی دا، کیونکہ تھانہ، ساڈے تھانے، بلکہ پوری دنیا دے تھانے، ایہہ جناب انصاف ایتھے اس طریقے ہوندا اے کہ جس طریقے دو بلیاں نوں روٹی ونڈ کے باندر نے دتی سی، اس طریقے انصاف ہوندا اے تھانیاں دے وچ۔ میں آن لائن ایہہ گل کر رہیا واں اور مینوں ڈرنا چاہیدا اس ویلے توں جدوں کہ سچیاں گلاں دے اتے لوگ ایکشن لیندے نیں کہ رقیبوں نے رپٹ لکھائی ہے تھانے میں کہ اکبر خدا کو یاد کرتا ہے اس زمانے میں۔ ایس زمانے دے وچ سچی گل کر لینا اک جہاد دے مترادف ہے، سمجھ لو کہ تسی اک جہاد ہی کر رہے ہو۔ اچھا جناب، خیر، چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ اور شعر ویکھیا، کیڈا سوہنا شعر پڑھوں گا کہ آ اک سچی گل تے کریے سوچ وچار بھراوا، رل جمیاں دا حصہ ہوندا حصے دار بھراوا۔ اور کدے کدائیں اڈیاں چک کے تینوں ویکھ میں سگاں، ویہڑے دے وچ پوری سوری کندھ اسار بھراوا، ویہڑے دے وچ پوری سوری کندھ اسار بھراوا۔ اور ویکھیا شعر کیڈا خوبصورت ہے کہ پہلی نوں حق تیرا منیا، دوجی نوں بھل تیری، ہن وادھے دا سوچیں وی نہ تیجی وار بھراوا، ہن وادھے دا سوچیں وی نہ تیجی وار بھراوا۔ جناب، ہوندی رہندی ہے جی، ہکے ماں دے جمیاں ہوئیاں بھیناں، بھیناں دا وی حصہ ہوندا ہے۔ اور اللہ دے حبیب نے فرمایا ہے کہ جیہڑیاں تہاڈیاں بھیناں نیں، ایہہ ککھ وی نہیں منگدیاں، دو مٹھے بول تے کفن دی اک لیر، اتنا کچھ ہی تاں ہوندا ہے۔ اور انہاں نال پیار محبت جیہڑے نیں، اوہ سلامت رہنے چاہیدے نیں۔ ایسے کر کے اوہنوں پلتی نہیں آؤندی، سوچاں دی سولی تے چڑھیا رہندا ہے۔ جیہڑے بندے سوچن نوں لگ پوندے نیں نا کہ آون والے وقت نوں سوچدے نیں، اوہ موجودہ وقت دا مزہ خراب کر بہندے نیں۔ اوہ وقت جیہڑا موجودہ چل رہیا ہوندا، اوہدا جیہڑا ذائقہ ہوندا ہے، اوہنوں وی اوہ خراب کر کے بہہ جاندے نیں۔ آون والا جیہڑا وقت دے بارے ضرور سوچو، لیکن مثبت سوچ سوچو۔ ایہہ نہ سوچو کہ گھروں نکلاں گے تے خدا نہ خواستہ حادثہ نہ ہو جاوے۔ انج نہیں، اس طریقے دی سوچ نہ سوچو۔ اس طریقے دی سوچ سوچو کہ گھروں نکلاں گے تے ساڈے واسطے اللہ خیر ہی کرے گا۔ جناب، جدوں تسی ایہہ سوچ کے گھروں نکلو گے، خدا نہ خواستہ، ہاں، عام عورتاں، عام لوگ پیسہ جوڑدے نیں، انہاں کول پچھیا جاندا ہے، اوہ مڑ لوکاں نوں دسدے نیں کہ پیسہ تھوڑا جیہا جوڑو، کل نوں بیماری وی تاں آ سکدی ہے، کل نوں گھر وچ کوئی پریشانی وی تاں آ سکدی ہے۔ جیہڑے ایہہ سوچ کے پیسہ جوڑدے نیں نا، اوہ پیسہ فیر انہاں دی بیماری تے ہی لگدا ہے یا انہاں دے مشکل ٹائم which ہی اوہ لگدا ہے۔ ایہہ سوچ کے پیسہ نہیں جوڑنا کہ کل نوں بیماری آ سکدی ہے۔ جدوں پیسہ اپنی لمٹ جڑن دی پوری کر گیا، فیر بیماری نے آنا ہی آنا ہے۔ کہ تسی ایہہ سوچ کے پیسہ جوڑو کہ کل نوں اسی ایہدے نال کسے بیٹی دا، بیٹے دا اچھی جگہ تے اسی شادی کراں گے، اوہدے جہیز واسطے اسی جوڑ رہے ہاں، یا مثبت سوچو گے تے ہو سکدا ہے کہ اوہ پیسہ جناب تہانوں اتن تیکر پہنچا ہی دیوے، بچی دی شادی تیکر یا کہ تہاڈے کسے بھائی دی شادی تیکر تہانوں اوہ پہنچا ہی دیوے۔ اسے کر کے جناب مینوں کالاں وی آ رہیاں نیں جناب۔ نٹر سنگھ، اس طریقے دا نام ہے، تہانوں اسی ویلکم آکھنے آں جناب۔ تسی ساڈی براڈ تے آئے، ودھیا لگا۔ تسی ایہہ چڑھدے پنجاب توں یا کیہڑی جگہ توں جناب، ضرور لکھ کے سینڈ کرنا تاکہ سانوں پتہ چلے کہ نٹر سنگھ جی ہوری کیہڑی جگہ توں سانوں ویکھ رہے نیں۔ تہاڈا بے حد شکریہ جناب۔ سبسکرائب کرو جناب، سبسکرائب۔ نٹر سنگھ جی، تسی سانوں جناب کر لوو، سبسکرائب کر لوو۔ اگر جے تے تہانوں چنگا لگدا ہے چینل تاں سبسکرائب کر لوو، اگر چنگا نہ لگے تاں فیر بے شک نہ تسی سبسکرائب کرنا۔ میرا بالکل وی ایہہ نہیں ہے کہ جیہڑے لوکاں نے ویڈیو بعد وچ نہیں ویکھنی، اوہ سبسکرائب کرن توں بعد ویڈیو نہ ویکھن۔ اگے اک چینل نوں میں اسے طریقے فریز کروا بیٹھا واں، اس چینل دا نام ہے خیال ٹی وی۔ خیال ٹی وی، پنجابی وسیب توں علاوہ اک میرا چینل ہے اور اوہدے تے اردو سپیکنگ ویڈیو ہوندیاں نیں، جیہدے وچ انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں۔ ایہہ پنجابی وسیب، اسی ایہہ پنجابی کلچر نوں اس تے پروموٹ کردے ہاں اور پنجابی گلاں باتاں ہوندیاں نیں، پنجابی شاعری ہوندی ہے تے پنجابی کوئی نہ کوئی مشورے ہوندے نیں، کوئی موٹیویشنل گلاں ہوندیاں نیں۔ تے تسی جناب اگر تہانوں لگے کہ ساڈے کم the channel ہے تے ضرور سبسکرائب کر لینا، لیکن اگر تسی کسے نوں کہہ کے کرواؤ گے نا کہ ساڈا چینل سبسکرائب کر لو اور بعد وچ تہاڈی اوہ ویڈیو نہیں ویکھدا، ایہہ نقصان دہ ہی ہے، کیونکہ چینل فریز وچ چلا جائے گا۔ نٹر سنگھ جی، ویلکم تہاڈا۔ ودھیا ہو گیا جناب، تسی ساڈی براڈ تے آئے۔ ایسے کر کے اوہنوں پلتی نہیں آؤندی، سوچاں دی سولی تے چڑھیا رہندا ہے۔ سوچاں سوچو جناب، سوچاں سوچن تے کوئی پابندی نہیں ہے، لیکن مثبت سوچاں جیہڑیاں نیں، اوہ تہانوں کسے نہ کسے مقام تے انہاں نے پہنچانا ہے۔ جیہڑیاں منفی سوچاں نیں، ایہہ تہاڈے واسطے وبالِ جان بن جان گیاں۔ میں تھوڑی لوکیشن چینج کرنا چاہ رہیا، تسی کتے وی جانا، سندے رہنا، ویکھدے رہنا اپنے دوست محمد علی خضر نوں پنجابی وسیب یوٹیوب چینل توں۔ میں تھوڑی جیہی لوکیشن چینج کرن لگا۔ بیک گراؤنڈ تاں مینوں پتہ ٹھیک نہیں، کیونکہ مگر بڑے سارے لیکے وجے ہوئے نیں۔ اور تہانوں کی لگدا کہ لوکیشن ایہہ ٹھیک ہے کہ پہلے والی ٹھیک ہے؟ ضرور دس دینا جناب۔ تہاڈے نال تے ساریاں بہاراں نیں۔ گرمی شدید ہو چکی ہے کیونکہ بارش پئی ہے اور بارش توں بعد جیہڑے اوہ حبس ہوندی، حبس بندی ہے، اوہ جناب بن چکی ہے۔ لوکیشن دے بارے مینوں دس دینا، بیک گراؤنڈ تاں واقعی نہیں صحیح، لیکن گزارا کرو۔ چار بھراواں، اچھا، ایسے کر کے اوہنوں پھر تو یہاں بھی بالکل ٹھیک ہے۔ چار بھراواں دے وچ، ہاں، اللہ پاک بچاوے جیہے چانن توں، جنوں تکیاں بندہ انھا ہو جاوے۔ ہن اس، یہاں بھی بالکل ٹھیک ہے جی، بے حد شکریہ تہاڈا۔ تسی سانوں اپڈیٹ کر رہے ہو۔ بھائی محمد فیاض عطاری صاحب، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ اچھا جناب، میں گل بات کر رہیا ساں کہ اللہ پاک بچاوے جیہے چانن توں، جنوں تکیاں بندہ انھا ہو جاوے۔ ہن بٹ پانا نے جناب انہاں، کی آکھدے نے جناب، اس جتی نوں کی کرنا کہ جیہڑی پیر ہی وڈھے؟ کی کرنا ایہو جیہے چانن نوں جیہڑا کہ اکھاں نوں انھا ہی کر جاوے؟ ایہو جیہے چانن توں سانوں اللہ پاک بچائی رکھے۔ اچھا، نہیں جاندا میں ڈیرے کسے وڈیرے دے، میں کوئی جھولی چک تے نہیں ہاں بھائیا جی، میں کوئی جھولی چک تے نہیں ہاں۔ ایتھے میں بڑے لوک ویکھے نے جیہدے کول پیسہ زیادہ ویکھ لیسن، انہاں دے نال جناب اس طریقے دا معاملہ کرسن کہ پتہ چلسی، پتہ چلسی کہ پتہ نہیں کتنے سارے ایہہ اوہدے واسطے مخلص ہن۔ ایہہ نہیں پتہ کہ اوہدے جیہڑا پیسہ ہے، اوہنوں سلیوٹ کیتا جا رہیا، اوہدی خوشامداں ہو رہیاں نیں۔ جدوں تسی کسے وڈیرے دے ڈیرے تے جانا شروع کر دتا، تے سمجھ لو کہ تسی جھولی چک بن چکے ہو۔ نہیں جاندا میں ڈیرے کسے وڈیرے دے، میں کوئی جھولی چک تے نہیں ہاں بھائیا جی۔ رزق روٹی میرے اللہ کریم نے دینی ہے، اور جیہڑا رازق ہے، اوہدے اگے سامنے اسی تلی اپنی پھیلا کے، اپنا دامن پھیلا کے رکھاں گے، جیہڑا دے کے کدی وی نہیں پچھتاوے گا۔ اگر کسے وڈیرے نے، کسے طاقتور بندے نے تہانوں کچھ نہ کچھ عطا کر دتا، دے دتا، تے ساری زندگی تسی انہاں دے ذہنی طور تے غلام وی ہو جاؤ گے، اور ہو سکدا ہے کہ اوہ ساری زندگی تہانوں اس احسان دے تھلیوں نکلن ہی نہ دیوے۔ اس واسطے میں سمجھنا کہ جیہڑا ساریاں توں امیر ہے، جیہڑا کدی وی دے کے پچھتیندا نہیں، جیہڑا سب توں وڈا رئیس ہے، جیہڑا سب توں وڈا جناب رحیم ہے، جیہڑا سب توں وڈا کریم ہے، اوہدے کولوں جھولی پھیلا کے منگ لو، پنج تن پاک دا صدقہ، اوہ دیوے گا۔ ہاں، اگر تسی کسے کول پیسے منگن واسطے جاندے ہو یا کوئی مدد لون واسطے جاندے ہو، اک توں دوئی واری تسی اوہدے دروازے تے گئے نا، تو بندے نے ناراض ہو جانا ہے، بڑا ناراض ہوئے گا کہ یار، ایہنوں ہور کم ہی کوئی نہیں منگن توں بغیر۔ اللہ کریم ایسی ہستی ہے کہ جیہدے کول نہ منگیے تو ناراض ہو جاندا ہے۔ تسی اپنے اللہ نوں ناراض نہیں کرنا، اللہ کریم کولوں کھل کھلا کے منگو اور دیون وچ پھر کوئی دیری نہیں لگنی۔ دیکھ لینا، اللہ پاک نے تہاڈیاں جھولیاں بھر دینیاں نیں اور تہاڈیاں اوہ حسرتاں، اوہ تہاڈیاں خواہشاں اللہ پاک نے پوریاں کرنیاں نیں، جیہڑیاں تہاڈیاں خواہشاں ہی نیں۔ ایہہ ایویں تھارے تھارے لبھدا پھردا ساں، میرا چور تے میرے اپنے اندر سی۔ جناب، باہر جھاکن دی کوئی وی ضرورت نہیں، اپنے اندر کدی جھاتی مارو نا۔ تسی جیہدے واسطے، میرے واسطے اگر کوئی تسی ایسا گمان رکھ کے بیٹھے ہو، اوہنوں کدی اپنے اندر جھاتی مارو کہ ایہہ بندہ اگر میرے واسطے گمان رکھ کے بہہ جاوے تے میرے دل تے کی بیتے گی۔ جدوں اپنی دے اتے کوئی گل ہوندی ہے نا، ادوں اس چیز دا احساس ہوندا ہے کہ اگلے دے واسطے اساں ایہہ چیز منتخب کی، اوہدے واسطے کتنی ہی نقصان دہ ہے۔ اج ذرا براڈ تے لوگ وی گھٹ نیں اور مینوں امید ہے کہ انشاءاللہ تعالیٰ لوگ اگے چل کے لوگ زیادہ آن گے، کیونکہ صبح صبح دا وقت ہے اور ایہہ ناشتے پانی دا، روٹی دا وی وقت ہے۔ تساں وی یقیناً ناشتہ کرنا ہونا ہے، روٹی پانی دا وقت ہے اور ہر بندہ اس مصروفیت وچ وی ہو سکدا ہے۔ بہرحال، میں اپنا ٹائم پورا کرنا ہے۔ میری عادت ہے کہ میں جیہڑی شے نوں کرن لگ پواں، اوہدے چ دوواں شیواں چ اک شے مینوں ملے گی تے میں اس کم نوں چھڈنا، ورنہ نہیں۔ یا تاں گھاٹا آوے تے یا منافع آوے۔ اگے تک مینوں اس توں کوئی گھاٹا نہیں آیا اور نہ ہی کوئی منافع آیا۔ ہاں، البتہ ایہہ ہویا، اتنا منافع ضرور آیا کہ مینوں مخلص دوست، میری یوٹیوب فیملی دے کچھ لوگ مخلص ملے نیں، جیہڑے میرے نال بالکل ہی مخلص نیں۔ ایویں تھارے تھارے لبھدا پھردا ساں، میرا چور تے میرے اپنے اندر سی۔ جناب، اندر دے چور نوں کول بچو، اندر دا چور جیہڑا ہے، اوہ بڑا ہی خطرناک ہوندا ہے۔ اللہ پاک نوں بچاوے۔ خبرے علم نہ ہووے جاون والے نوں، خبرے علم نہ ہووے جاون والے نوں، اوہدے باجھوں راتاں لمیاں ہو گئیاں، اوہدے باجھوں راتاں لمیاں ہو گئیاں۔ خبرے علم نہ ہووے جاون والے نوں، اوہدے باجھوں راتاں لمیاں ہو گئیاں۔ جناب، کچھ زندگی دے وچوں ایسے پیارے چلے جاندے نیں، زندگی دے وچ آئے، تہاڈے نال ڈھیر سارے پیار جتائے اور فیر اس دنیا نوں چھوڑ کے تے اگلی دنیا دے وچ سدھار جاندے نیں۔ انہاں لوگاں دی جیہڑی کمی ہوندی ہے نا، اوہ فیر پوری نہیں ہوندی۔ فیر رات نوں بندہ جدوں چارپائی تے آندا ہے، انہاں دی اچھائیاں یاد کر کے، انہاں دے اچھا سبھا یاد کر کے، انہاں دے اچھے گزارے ہوئے وقت یاد کر کے جناب رات لمبی کر کے بہہ جاندا ہے، کیونکہ سمن نال رات مکدی ہے اور جاگن نال رات لمی ہو جاندی ہے۔ ایہہ اکثر تسی وی آزمایا ہوسی، کدی کدی تسی ویکھ لینا کہ تسی جناب سمو گے نہیں، تسی کہو گے کہ رات بڑی لمی ہے، اور جدوں تسی سوں جاؤ گے، تسی سمجھو گے کہ نیند نہیں پوری ہوئی، رات بڑی چھوٹی ہے۔ اس طریقے دے نال خبرے علم نہ ہووے جاون والے نوں، اوہدے باجھوں راتاں لمیاں ہو گئیاں۔ جناب، جیہڑے اپنے پیارے اس دنیا توں چلے جاندے نیں، انہاں نوں فیر انہاں دے اچھے سبھا، اچھے گزارے انہاں دے نال وقت، اچھی گفتگو، ایہہ جناب بندے نوں یاد رہ جاندی۔ اور مکدا نہیں پیا آس امید دا پینڈا وی، اکھیاں دا پانی وی مکیا جاندا ہے۔ آس امید دا پینڈا انسان دا مکنا ہی نہیں، اک ایسی خواہش ہے جیہڑی کہ مرن تیکر انسان دا ساتھ دیندی ہے۔ حرص، چوکھے دی تلاش، ایہہ مرن تیکر جناب ساتھ دیندی ہے۔ اور چوکھے دی تلاش وچ تسی تھوڑے دا ذائقہ وی گواہ بندے ہو۔ کی لگدا پیا یار، میں کوئی نصیحت زیادہ نہیں کر گیا؟ چوکھے دی تلاش وچ تسی جیہڑا تھوڑا ہوندا ہے نا تہاڈے کول، اوہدا وی ذائقہ تسی خراب کر بہندے ہو۔ جتنا اللہ نے عطا کیتا ہے، اس تے شکر تے صبر کر کے، اور جیہڑا نہیں مل سکیا، اوہدے واسطے اللہ کول تمنا وی کردے رہو۔ اللہ کریم کرو، انساناں تے نہ بھروسہ رکھو۔ انسان سوائے دکھ تکلیف توں تہانوں کچھ وی نہیں دے سکن گے۔ میری ایہہ تجربے شدہ گل وی ہے اور لیکن پڑھی لکھی گل وی ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، تشریف فرما ہوئیاں نیں عرب دی سرزمین توں اور فرما رہیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ باجی صغریٰ بتول صاحبہ، تسی ساڈے براڈ تے تشریف لے آئیاں، تہاڈے واسطے میرے کول دعا ہے کہ اللہ پاک تہاڈے بچیاں نوں نیک بناوے، تہانوں تندرستی والی لمبی زندگی عطا فرماوے۔ تسی سدا سہاگن رہو، سدا ہسدے رہو، وسدے رہو، اسے طریقے دے نال دسدے رہو۔ بے حد شکریہ۔ تسی اج تھوڑا جیہا لیٹ ہو یا اسی تھوڑا جیہا جلدی آ گئے ہاں۔ چل، تہاڈے تے اسی گل نہیں کردے، تسی لیٹ نہیں ہو، اسی ہی جلدی شاید آ گئے تھوڑے جیہے۔ تے بہرکیف تسی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ تے تہانوں بھائی محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، وعلیکم السلام باجی صغریٰ بتول صاحبہ، تہاڈے سلام دا جواب دے رہے نیں۔ تے سچی گل ہے جی، فیاض عطاری صاحب، تسی میری گل دے نال ایگری کر رہے ہو۔ تے حاجی صاحب، تہاڈا بے حد شکریہ، اور جتنے کہ لوگ مینوں سندے پئے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ انج ہوا گھلی اے بے اعتباری دی، اپنے خون دا وی کوئی اعتبار نہیں۔ ہاں، انج ہوا گھلی اے بے اعتباری دی، اپنے خون دا وی کوئی اعتبار نہیں۔ جناب، آکھدی ہے، باجی آکھدی ہے کہ جی بھائی، آپ 6 بجے آئے تھے، میں چائے بنا رہی تھی، اس وجہ سے لیٹ آئی ہوں۔ اچھا، عرب دے 6 وجے، پاکستانی 8 ہی وجے ہوئے نیں۔ باجی صغریٰ، میری پیاری بہن، میری لاڈلی بہن، اللہ پاک تیریاں تے تیرے خاندان نوں اپنی حفاظت وچ رکھے۔ ساڈے کول 8 ہی ہوندے نیں۔ عرب دے وچ اگر 6 وجدے نیں تے فیر ایتھے 8، کیونکہ 2 گھنٹے دا اپنا ہے نا فاصلہ ہے، 2 گھنٹے دا گھڑی دا آگا پیچھا ہے۔ سناؤ، کی حال چال ہے تہاڈی طبیعت صحت دے اور تہاڈے معاملات کیویں چل رہے نیں؟ بال بچے ٹھیک نیں تہاڈے اور تہاڈا پورا پریوار، پورا خاندان ٹھیک ہے؟ میں امید کرنا کہ پورا خاندان اللہ دی مہربانی نال ٹھیک ہووے گا۔ ایہہ انج ہوا گھلی اے بے اعتباری دی، اپنے خون دا وی کوئی اعتبار نہیں۔ جناب، اعتبار کرنا ہے نا تے اللہ تے اللہ دے حبیب تے کرو۔ اس توں علاوہ باقی سارے رشتے قابل اعتبار نہیں رہ گئے، کیونکہ انصاف اسی نہیں کر سکے، ان صاف نہیں کھوا سکے اسی اولاد نوں۔ اولاد نوں رزق اساں مشکوک کھوایا ہے، جس دی وجہ توں بال جیہڑے نیں باغی ہوندے جا رہے نیں۔ اس واسطے اعتبار دی جیہڑی ہے نا ہوا، ایہہ جناب بے اعتباری دی ہوا، ایہہ سکے خون دے رشتہ داراں دا وی اعتبار نہیں رہ گیا۔ جی جی بھائی، ہمارے ہاں 6 تھے۔ جی الحمدللہ، شکر مالک کا احسان ہے، اللہ پاک جس حال میں رکھے، جو ٹائم دے، لاکھوں کروڑوں بار شکر ہے اس کی ذات کا۔ بے حد شکریہ۔ بڑی شاکر عورت ہے۔ اللہ پاک تیری جیہڑے اس دنیا فانی تے تیرے لواحقین چلے گئے نیں، اللہ کریم انہاں نوں کروٹ کروٹ جنت عطا فرماوے۔ اور اللہ پاک تہانوں ثابت قدم رکھے۔ بالکل باجی صغریٰ بتول صاحبہ، ٹائم میں بس، میرا گلا خراب ہے، میں نے شاید کوئی گرم چیز کھا لی ہے، اس وجہ سے جو ہے نا وہ بہت زیادہ پانی پینے میں بھی تکلیف ہو رہی ہے۔ تسی جی تیل گرم کر کے گلے ملاؤ۔ اگے ساڈے کول تے پنڈاں تھاواں تے سیانیاں مائیاں جیہڑیاں نیں، اوہ گلے مل چھڈدیاں۔ ویسے ڈاکٹر کول وی جا کے نا اوہ بورا مار دیندے ہوندے نیں، گلا اوہدے نال وی صحیح ہو سکدا ہے۔ تے تسی اپنا تھوڑا جیہا کھان پین دا دھیان رکھو۔ کھان پین دا دھیان رکھو گے، اگر انسان نوں کھانا آ جاوے۔ امام اپنا، اوہدا نام ہے جناب حامد محمد غزالی، اوہ لکھدے پئے نیں اپنی کتاب وچ کہ اگر انسان نوں کھانا آ جاوے نا، تے بیماری نال مرے ہی نہ۔ سانوں کھانا ہی نہیں آیا صحیح۔ لیکن اپنا دھیان رکھو میری بہن، اللہ پاک تہانوں اپنی حفاظت وچ رکھے۔ کی کرنا ہے گورے چٹے چہرے نوں، دل دا شیشہ ہی جے کالا ہو جاوے۔ سلطان باہو فرمایا کہ دل کالے نالوں منہ کالا چنگا، جے کوئی اس نوں جانے ہو۔ بالکل جناب، چٹے گورے چہرے نوں کی کرنا ہے، دل دا شیشہ ہی کالا ہووے تاں۔ اللہ پاک تہاڈیاں زندگیاں دے وچ جیہڑے لوگ لیاوے، دل دے صاف ستھرے ہون اور اللہ پاک حفاظت رکھے۔ اچھا جناب، فرق ایہو ہے، پوجدا ہے اوہ سورج نوں، میرا ہے ایمان محبت مٹی ہے۔ میرا ایہدے نال گزارا ہو جاسی، بھاویں تھوڑا ہے، رزق حلال تے ہے۔ رزق حلال چ اللہ نے بڑیاں برکتاں رکھیاں۔ کی آکھدے ہو؟ براڈ دا کوئی آپاں، میرا خیال ہے بدل لیا، کوئی تھوڑا جیہا فارمیٹ بدل لیا۔ کتھے چلے گئے ہو؟ آؤ نا وچ میدان دے، کتھے چلے گئے ہو سارے لوگ؟ خیال ٹی وی یوٹیوب چینل واسطے وی میں تہانوں درخواست پیش کرنی کہ تسی خیال ٹی وی تے وی ضرور تشریف لے کے آیا جے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ فرق ایہو ہے، پوجدا ہے اوہ سورج نوں، میرا ہے ایمان محبت مٹی ہے۔ جی جی، 2 گھنٹے کا فرق جو ہے، اس لیے باجی صغریٰ کے پاس 6 بجے کا وقت تھا اور ہمارے پاس 8 بجے کا وقت تھا۔ بھائی محمد فیاض قاری صاحب آکھدے پئے نیں، کیونکہ بھائی دے وی رشتہ دار نیں باہرلے۔ تہانوں دسیا سی باجی صغریٰ بتول صاحبہ کہ اتھے انہاں دا پھر رابطہ اوتھے رہندا وے۔ اللہ پاک پردیسیاں ساریاں نوں اپنی حفاظت وچ رکھے۔ اللہ پاک پردیسیاں نوں کدی کوئی دکھ، غم، تکلیف نہ دیوے، کیونکہ جیہڑے پردیسی نیں، اوہ پردیس وچ بیٹھ کے اپنا وقت، اپنا ٹائم، اپنا سکھ، ایہہ سارا قربان کر رہے ہوندے نیں، تاکہ جیہڑے پچھاں ساڈے وطن تے بیٹھے نیں، انہاں دیاں خوشیاں اسی خرید سکیے۔ تیل گرم کر کے رات کو لگایا تھا بھائی، چائے بھی ٹھنڈی نہیں پی سکتی، مزہ نہیں دیتی پھر۔ اچھا جی، تسی گلے دا نا ڈاکٹر کول اک اوہ ماردے نیں، وچ بورا مار دیندے نیں قینچی نال پکڑ کے، اوہدے نال وی گلا ٹھیک ہو جاندا ہے۔ باقی اگر پاکستان وچ ہوندے تے ساڈے کول اتھے پاکستان وچ سیانیاں مائیاں کافی ساریاں نیں، اور انہاں سیانیاں مائیاں نے ایہہ گلے دا مسئلہ تاں حل کر ہی دینا سی۔ اگر تسی پاکستان ہو۔ کی ہن؟ سوئچ لا دیواں، پمپ نہیں چلدا پیا۔ تسی تار، پیپ لما کرو، میں آ رہیا۔ تصور علی کتھے؟ اج بھلا آپ ہی کوشش کرو کہ شاید لگ جائے۔ اج امی نال کوشش کرو، براڈ تے بیٹھا۔ اچھا جی، کی کرنا ہے؟ اچھا جی، میرا ایہدے نال گزارا ہو جاسی، بھاویں تھوڑا، رزق حلال تے۔ تیل گرم کر کے لایا۔ اچھا جی، بالکل جی، پچھن نال، ایہہ رکھ چھڈ، پچھن نال تکلیف تے ختم نہیں ہوندی، لیکن اگلے نوں احساس ضرور ہو جاندا ہے کہ کوئی نہ کوئی ایسا ضرور ہے جیہڑا ساڈے دکھ دے وچ تھوڑا جیہا اوہ وی فکر مند ہے۔ ایہہ چادر چک مینوں دے چا، چادر چک مینوں دے چا، تے جا کے آکھو، حکومت نوں جا کے آکھو، اوہ حکم نہ چلاوے، اج خود ہی کچھ کرے۔ اچھا جی، تسی مسکرا رہے ہو بھائی محمد فیض قاری صاحب، اللہ پاک تہاڈی مسکراہٹ نوں ہمیشہ سلامت رکھے اور تسی اسے طریقے ہسدے وسدے رہو۔ میرے سائیں باہوں پکڑ لیا نہیں تے پکی گل ہے میں کراہے پے جاندا۔ ہاں جی، کوئی ایسا اللہ دا حکمت ہوندا ہے، کوئی ایسا بندہ آ جاندا ہے، جدوں بندہ کراہے تے جاون لگدا ہے، جدوں گھاٹے وچ جاون لگدا ہے، کوئی ایسا اللہ سبب بنا دیندا ہے، ایسا تہاڈی زندگی وچ کوئی بندہ ٹور دیندا ہے جیہڑا تہانوں باہوں پکڑ لیندا ہے۔ جی نہیں، میری نانی میں بھی یہی کام کرتی تھی، پھر میری باجی کو بھی آتا تھا۔ وہ جب میرے بچوں کو گلا خراب ہوتا ہے تو مجھے بتاتی کہ ایسے کرنا ہے۔ ایسے کہنا۔ باجی صغریٰ بتول طرفوں فیر تسی کرو ایسے۔ پاکستان دیاں ساریاں مائیاں ہی جیہڑیاں نیں، پاکستان دے جتنیاں وی عورتاں نیں، ایہہ ساریاں ہی سیانیاں مائیاں نیں۔ اک میرے کول پچھلے دناں چ اک بچے نوں لے کے آیا تے اوہ بچہ بڑا رو رہیا۔ اوہنوں ایتھے ہتھ تے برنالہ وی لگا ہویا۔ اوہ بڑا رو رہیا تے اوہ بڑا پریشان وی ایہناں نوں کی ہو گیا، ڈاکٹراں کول وی گیا، سمجھ نہیں آئی۔ اوہ اک مائی آئی، اوہنے ایتھے تیل مل کے نا دو تن واری دبایا تے بچہ سوں گیا۔ میں اوہنوں پچھیا، "ایہہ کی ہویا سی بابے صاحب؟" کہندے، "ہنسلی پے گئی اے۔" ہن ایہہ ہنسلی ڈاکٹراں دے ٹیکیاں نال تے نہیں نکلنی۔ اس واسطے ایہہ کجھ سیانیاں لوکاں دے کول بیٹھ اٹھ کیتی کرو۔ لیکن ساڈے کول ہن نیٹ آ گیا، جو نیٹ کہہ دیوے اسی اوہ من لینا، جیہو جیہے نیٹ کپڑے پا لوے اساں اوہو جیہے پا لینے نیں، جیہو جیہا نیٹ تے چل جاوے ٹرینڈ اساں اوہو جیہا چلا لینا۔ انج نہیں، جیہڑا ٹک ٹاک تے یا سوشل میڈیا تے تہانوں لوک وکھا رہے ہوندے نیں۔ ایہہ اک منٹ، میں تار لا لواں، حکومت the order ہے تے لوہے دا گاڈر ہے، تسی جانا نہیں کسے پاسے۔ جے جانا تے فیر مینوں دس کے جاوے جے میں تھا صبر علی ہے تے بہہ جاوے، نہیں ہے تے تسی، ہاں جی، میں چلا دینا، میں چلا دینا جی۔ آرڈر حکومت دا، تسی اک انتظار کرو۔ آپے لا لواں۔ کم ہویا پیا۔ سوئچ آپاں لا لویے۔ آپاں باہر بلاواں۔ جی ویلکم۔ بالکل آج کل لوگ ایسے ہی کر رہے ہیں، جو چیز نیٹ پہ ٹرینڈ چل گیا، سب اس پہ لگ گئے۔ انج نہیں نا، انج نہیں، سارے ٹرینڈ اکو جیہے تے نہیں نا ہوندے۔ اپنا وی کجھ بناؤ، کوئی تسی، آپاں وی انسان ہیں، سانوں وی جیون دا کوئی حق حاصل ہے۔ اپنی ساکھ بناؤ اپنی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی نیں، جی بھائی، میں خود ہی تیل لگا لیتی ہوں۔ اگلے دن میں دوائی لینے گئی تھی تو ڈاکٹر کہنے لگا کہ بھائی، آپ نے ایک ایکس رے کروائیں، یہ کروائیں، وہ کروائیں۔ میں نے کہا، جائیں آپ اپنا کام کریں، ہم خود ہی ڈاکٹر ہیں۔ بالکل جی، بالکل، بالکل باجی صغریٰ بتول صاحبہ، اگر پاکستان دے جیہڑے لوک نیں، ایہہ تاں ڈاکٹراں توں، کیونکہ ایہہ خود دے ڈاکٹر نیں۔ ٹرینڈ بنانے کے چکروں میں لوگ اپنی جان تک ہار جاتے ہیں۔ اک میری گل تسی یاد رکھ لینا، جیہڑے خیر دے کم نیں نا، خیر دے کم، اوہدے وچ سانوں کسے قسم دا خطرہ نہیں۔ جیہڑے شر دے کم نیں نا، اوہ پرخطر نیں۔ ویکھن نوں شر حسین ہے، رنگین ہے، لیکن اوہدے وچ خطرہ بہت ہے۔ اس واسطے تسی خیر دے کم کرنے نیں، شر دے طرف نہیں جانا اور نہ ہی شر دے ٹرینڈ نوں فالو کرنا ہے۔ میں ایہہ نہیں آکھدا کہ مینوں ہی فالو کرو، فالو کرو لوکاں اوہناں نوں جیہڑے مثبت گلاں کردے نیں۔ اچھا ویکھو نا، سارے نچن والی ٹیم، ساری گاون والی ٹیم، ایہہ ہی ایتھے فیمس نیں۔ مثبت بندہ کیوں نہیں فیمس؟ کیونکہ سنن والے مثبت لوک گھٹ نیں، ہو گئے نیں۔ پاکستانی قوم دنیا کی واحد قوم ہے جو خود سب سے بڑے ڈاکٹر ہیں۔ بالکل جی، ایہہ ڈاکٹر نیں جی، بڑے وڈے ڈاکٹر نیں۔ اوہ نا اک بندے نوں بخار آ، لطیفہ یاد آ گیا، سن کے جاوے۔ اک بندے نوں بخار آ تے اوہدی بیگم اوہنوں آکھن لگی، کہ سرتاج، تسی گھبرانا نہیں۔ آہ مرغا ویکھدے پئے او، جس میں آودے خاوند نوں مرغا ذبح کر کے کھوانا ہے نا، تے بخار انج جانا ہے۔ فوراً مرغا بولیا۔ اس آکھیا، بی بی، پہلے پیناڈول تے دے کے ویکھ لا، پہلے میرے تے نظر رکھ کے بیٹھی ایں۔ اس واسطے جی، جیہڑا نا جی، خود علاجی، ایہہ وی چنگی شے نہیں ہے۔ خود علاجی چنگی شے نہیں ہے۔ ایکسپرٹ لوگاں دا ضروری ہے۔ ایکسپرٹ جیہڑے لوگ نیں نا، مطلب جیہڑے لگدا ہے کہ ڈاکٹر ہے نیں یا اس قابل ہے نیں، انہاں لوگاں نوں تسی ضرور چیک اپ کرواؤ۔ خود علاجی وی اک خطرے توں خالی نہیں۔ لوہے کے گاڈر تو اب بہن بھائی، پہلے لکڑیوں کے بھی ٹیئر گاڈر ہوتے تھے۔ بالکل باجی صغریٰ، کی یاد کروائی جاندے ہو۔ ساڈی جیہڑی زندگی گزری ہے نا، اوہ کملیاں اٹاں وچ تے لکڑ دے گاڈراں چ گزری ہے۔ بالکل جی، بالکل اس طریقے ہویا۔ لیکن ایہہ ہے کہ محبت، اخلاق، پیار، لگن، اک دوسرے دا احساس، ایہہ ضرور رہیا، ہن تیکر وی ہے۔ اسی الحمدللہ چھ بھائی ہاں، ساڈے بھائیاں دے وچ بڑا سارا سلوک ہے۔ الحمدللہ ساڈا کوئی کسے قسم دی کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں، کوئی اختلاف نہیں، کیونکہ ساڈے وچوں اک نوں وڈا منیا جاندا ہے تے باقی اوہدے زیر سایہ۔ اگر ویکھیا جاوے کہ وڈا ڈنڈی مار رہیا تے اسی اوہنوں بدل دینے آں، دوسرا اوہدی جگہ تے فیصلے کرن واسطے آ جاندا۔ اور جس طریقے پرفتن دور چل رہیا ہے اور نفسا نفسی دے معاملات چل رہے نیں، اگر ایہدے وچ تہاڈے چار تسی گھر اکٹھے بیٹھے ہو، رل کے بیٹھے ہو نا، تے ایہنوں غنیمت سمجھو۔ ایہہ تہاڈے تے اللہ دی خاص عنایت ہے، اگر رل کے بیٹھے ہو۔ بھائی، جھنجھٹ بہت ہوتا ہے نا، پہلے جاؤ ایکس رے کرواؤ، ٹائم، اچھا، پہلے جاؤ ایکس رے کرواؤ۔ کدھر چلے گئے ہو باجی صغریٰ بتول؟ تسی میسج ڈیلیٹ کر دتا۔ پاکستانی قوم دنیا کی واحد قوم ہے جو خود ہی سب سے بڑے ڈاکٹر ہیں۔ بالکل جی اسے طریقے۔ اچھا، لوہے کے گاڈر تو آپ، بالکل جی، اوہ میں ویکھے نیں جی لوہے دے گاڈر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صبح بخیر جناب، شوکت بھٹی صاحب آئے نیں عمان دی سرزمین توں ساڈے نال۔ اسی جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ آکھدے پئے نیں، السلام علیکم محترم المقام، صبح بخیر بھائی جان، کیا حال چال ہے؟ براڈ کے صدر بھائی محمد علی۔ اچھا جناب، براڈ دے تسی صدر ہو، اج تسی لیٹ ہو یا اسی پہلے آ گئے ہاں، ضرور دس دینا۔ تے باجی صغریٰ بتول صاحبہ ساڈے نال نیں، بھائی محمد فیض عطاری صاحب ساڈے نال نیں، اور کافی لوگ سانوں ویکھ رہے نیں پاکستان توں باہرلے ملکاں چ اسی ویکھے جا رہے ہیں۔ ایہہ ہاسپٹل، اچھا جی، ہاسپٹل جانے میں نا ٹائم بہت زیادہ لگتا ہے۔ پہلے جاؤ ایکس رے کرواؤ، ٹائم لو، 500-600 ریال روپے ایسے ہی لے لیتے ہیں۔ اوہ اتھوں دی گل ہے، پاکستانی گل کر رہے ہیں۔ پاکستان دے وچ جیہڑے ڈاکٹر نیں، انہاں the face وی گھٹ ہے، ایکسپرٹ وی بڑے نیں پاکستانی۔ تینوں دسیا بھئی پاکستانی اگر انہاں دا کوئی جھیڑا پے جاوے تاں سب توں وڈے ایہہ جناب بن جاندے نیں، منصف بن جاندے نیں۔ اگر کوئی رولا پے جاوے تاں بڑے وڈے پریں دے بندے بن جاندے نیں۔ اگر کوئی چیز خراب ہو جاوے تے انجینئر بن جاندے نیں، اور اگر کوئی بندہ بیمار ہو جاوے، انہاں ورگا فیر ڈاکٹر تہانوں کوئی نظر نہیں آئے گا۔ ایہہ پاکستان لوگاں دی خاصیت ہے۔ تسی وی پاکستانی ہی ہو۔ فیاض عطاری صاحب فرما رہے نیں کہ کچھ شاید انجینئر پاکستان میں پہاڑی علاقوں میں سڑک بنانے کی کوشش کر رہے تھے، پر نقشے کے حساب سے پہاڑ کاٹنا پڑے گا۔ وہاں سے ایک پاکستانی گزرا تو اس نے پوچھا، کیا ہوا؟ اگاں ہن تسی دسو جی کی ہویا؟ فیر انہاں نے اگوں کی آکھیا؟ جی بالکل، وہاں پہ ٹیکے چل جاتے ہیں، یہاں پہ یہ چیزیں نہیں ہوتی، یہاں پہ دو نمبر ڈاکٹر نہیں ہوتے۔ اچھا باجی صغریٰ بتول، اچھا، ایہدا مطلب پاکستان وچ دو نمبر ڈاکٹر نیں۔ تو انجینئر نے، بھائی محمد فیض عطاری صاحب نے جیہڑا پہلا میسج بھیجا، دوسرا بھیجا، میں اکٹھا کر کے پڑھنا واں۔ کچھ چائنیز انجینئر پاکستان میں پہاڑی علاقوں میں سڑک بنانے کی کوشش کر رہے تھے، پر نقشے کے حساب سے پہاڑ کاٹنا پڑے گا۔ وہاں سے ایک پاکستانی گزرا تو اس نے پوچھا، کیا ہوا؟ تو انجینئر نے بتایا کہ یہ مسئلہ ہے کہ اس آدمی نے کہا، یہ تو کوئی بڑا مسئلہ نہیں ہے۔ تو اس نے اپنے کہا کہ پہاڑ کاٹنے کی ضرورت نہیں ہے، میں ابھی اس کا حل بتاتا ہوں۔ انہاں نے کی حل دسیا؟ کیا بات ہے، کیا بات ہے جناب شوکت بھٹی صاحب۔ اج اسی ڈاکٹراں دے مگر لگ گئے، ہتھ دھو کے صابن نال جناب، کیونکہ اسی گندے ہتھ ڈاکٹراں نوں لانے ہی نہیں۔ باجی صغریٰ بتول صاحبہ آکھدی ہے کہ پاکستان دے وچ، یعنی کہ عرب دے وچ دو نمبر ڈاکٹر نہیں نے۔ باجی، ایتھے وی ڈاکٹر دو نمبر نہیں نے، لیکن ایتھے صرف ایہہ مسئلہ ہے کہ مریض گھٹ نے، ڈاکٹر زیادہ نے، اس واسطے۔ تو اس نے اپنے گدھے کو، فیاض عطاری صاحب نے بقیہ حصہ بھیجا ہے۔ وہ جس ٹائم آکھدا ہے کہ ضرورت نہیں ہے، میں ابھی اس کا حل بتا دیتا ہوں، تو اس نے اپنے گدھے کو پہاڑ پہ چڑھانا شروع کر دیا۔ اس نے کہا کہ جہاں جہاں سے گدھا گزر رہا، نشان لگاتے جاؤ۔ لگ گیا جی نشان۔ اگاں مڑ کی ہویا؟ ایہہ اگاں وی تسی لکھ کے بھیج دیو، بڑی دلچسپ گل ہے۔ بہرکیف، مینوں یاد ہو گئی، میں دوبارہ رپیٹ کر دیاں گا۔ شوکت بھٹی صاحب، ڈاکٹراں دے حوالے نال گل بات ہو رہی ہے کہ ساڈے تھیہ دے وچ اک ڈاکٹر تھیراج آ تے بڑے بڑے مریضاں دا کردا علاج آ۔ پھٹاں نوں سیندا لا کے سلیشن آ تے داتریاں نال کردا ملک دے آپریشن آ۔ بھائی، وہاں پہ، وہاں ہے، یہ چیز ہے نا کہ ہر انسان وہاں پہ ڈاکٹر ہے، یہاں پہ یہ چیز نہیں ہے۔ یہاں ہے، اس کے پاس ڈگری ہے، وہی ڈاکٹر ہے۔ بالکل باجی صغریٰ بتول، تینوں دسدا پیا بھئی ساڈے تھیہ دے وچ اک ڈاکٹر تھیراج آ تے بڑے بڑے مریضاں دا کردا علاج آ۔ پھٹاں نوں سیندا لا کے سلیشن آ تے داتری نال کردا مریضاں دے آپریشن آ۔ بھائی جان، پاکستانی ڈاکٹروں کا ایک بہت بڑا مقام ہے۔ پاکستان نہیں، ڈاکٹر، سوری جی، تھوڑا جیہا ڈسکنیکٹ ہویا بھئی، مطلب تھوڑا جیہا رابطہ کٹن دی کوشش ہوئی، اس واسطے کہ وچ کالاں آنیاں شروع ہو گئیاں۔ اچھا جناب، عطائی ڈاکٹر آکھدے پئے، بالکل جی، عطائی ڈاکٹر کچھ ہے نے۔ مینوں ڈاکٹر دی اک بڑی گل یاد آئی کہ تہانوں میں سنانی ہے، تسی غور نال سننی ہے۔ اور میں اوہ فیاض عطاری دے باقی میسج نوں اڈیک رہیا کہ اگاں پھر گدھڑے والے نے، کھوتے والے نے کی آکھیا۔ کل پاکستان میں بہت بڑا براڈ ابتدا چ اسی، میں اوہ ذرا چن لا لواں کیونکہ وچ کالاں آ رہیاں نے بار بار، اوہدے نال جے کالاں رک جاون تاں۔ تو انجینئر نے، فیاض عطاری دا بقیہ آ گیا حصہ، کہ تو انجینئر نے ویسا ہی کیا۔ پھر جب سڑک بن گئی تو انجینئر حیران رہ گئے کہ چیز ہمیں اتنی پڑھائی کر کے پتہ نہیں چلی تھی، وہ ایک عام آدمی نے بغیر پڑھے لکھے ہمارا مسئلہ حل کر دیا۔ بالکل، بالکل۔ بھائی جان، وہ مثال میں نے سنی ہوئی ہے، بہت مزاحیہ مثال ہے۔ اچھا، اوہ تسی مثال سنی ہوئی ہے، ڈاکٹراں دی مثال ایویں دی ہے۔ باجی صغریٰ بتول صاحبہ جیہڑی سوات دے حوالے نال گل بات کر رہی، اللہ پاک انہاں دے لواحق نوں صبر جمیل دیوے۔ بڑا وڈا سانحہ ہویا ہے، اک گھر دے 18 لوگ جیہڑے کہ فیملی ممبر آن اور اوہ اپنی سیر و تفریح واسطے باہر نکلے نے تاکہ بچے بھی تھوڑا جیہا انجوائے کر لون اور اسی بھی تھوڑا جیہا گھوم پھر لئیے، تے پھر اوہ دریا دی نذر ہو گئے۔ اور ساڈی سست حکومت، نااہل حکومت، جیہڑی کہ اگر ہاکی گراؤنڈ اور اگر فٹ بال گراؤنڈ، اگر کرکٹ گراؤنڈ خشک کرنا ہووے بارش دے دناں وچ، تے جناب اوتھے ہیلی کاپٹر پہنچا دیندی ہے، لیکن اتنے بڑے سانحے تے ہیلی کاپٹر نہ پہنچا سکے۔ تب انجینئر نے پوچھا کہ تم نے کیسے کیا؟ تب آدمی بولا کہ گدھا مشکل ہے، مشکل پہاڑ ہے، راستہ بنا لیتے ہیں۔ بھائی جان، فیاض سے یہ پوچھ لینا کہ آپ کا قبرستان کتنا دور ہے۔ جی بالکل، بالکل، بالکل جی، بالکل۔ یہ بھائی جان جو پاکستان کا ایک کریک نظام ہے نا، وہ لے کے بیٹھ گیا ہے۔ بالکل جی شوکت بھٹی صاحب، تسی ٹھیک آکھدے پئے، بارش آنی ہووے تے پیشن گوئیاں ہو جاندیاں نے، زلزلہ آنا ہووے، ہن تاں زلزلے دی وی ہو جاندیاں نے۔ کی خیال ہے، دریا وچ پانی آ رہیا سی تے ایندی پیشن گوئی کیوں نہیں کیتی گئی، لوگاں نوں الرٹ کیوں نہیں کیتا گیا؟ اتنا سست نظام جناب، میں ایہدی پرزور مذمت کردا اتنے سست نظام دی۔ اتنا سست نظام نہیں ہونا چاہیدا۔ پاکستانی نظام اتنا کیوں سست ہے، ایہدی کوئی سمجھ نہیں آئی۔ بہرحال، شوکت بھٹی صاحب، اللہ پاک انہاں نوں جیہڑے اس دنیا فانی، یار ساہ دا تے وساہ کوئی نہیں، اک ساہ آوے دوجے دا کی پتہ لگدا ہے۔ اسی ساری زندگی نوں رولیاں، رپیاں، لڑائیاں، جھگڑیاں دی نذر کر دینے آں، حالانکہ سانوں پتہ وی ہے کہ آخرکار مک جانی۔ بھائی جان، ان کو پتہ تھا کہ ہر سال سیاح آتے ہیں گھومنے کے لیے، اور سیفٹی وہ کیوں نہیں تھی؟ بالکل جی، بالکل جی، میں شوکت بھٹی صاحب تہاڈی اس گل نال ایگری ہاں۔ مینوں اس گل دا اعتراض ہے کہ اتنی کیوں نہیں سیفٹی ہے۔ انہاں نوں پتہ وی ہے کہ پوری دنیا توں سیاح ایتھے گھومن واسطے آندے نیں، اور ایہہ جیہڑا دریا ہے، اوہ چھوٹا موٹا دریا نہیں ہے، بہت بڑا دریا ہے۔ اگر اوہ پانی دا ریلا آیا ای، کچھ دیر تاں اوہ اتے کھلوتے رہے بریتی دے، انہاں نوں شاید ایہہ بھل گیا سی کہ ساڈی حکومت اتنی نااہل ہے کہ انہاں نے نہیں پہنچ سکنا، لیکن اوہدے باوجود انتظار کردے رہے۔ پر فیاض قاری نے بقیہ حصہ وی بھیج دتا، اوہ شامل کرنے آں۔ بھائی جان، یہ جو سیاستدان ہیں نا، ہیلی کاپٹر تو ایسے استعمال کرتے ہیں جیسے چنگچی ہوتا ہے۔ بالکل ایویں گل ہے شوکت بھٹی۔ گدھے گھوڑے جتنا بھی مشکل پہاڑی سلسلہ ہو، راستہ ڈھونڈ ہی لیتے ہیں اور چڑھائی کر لیتے ہیں۔ بالکل جی، ایہنوں کھوتے نوں تے گھوڑے نوں اللہ نے ایہہ صلاحیت دتی ہے کہ ایہہ راستہ خود بخود بنا لیندے نیں۔ اسے واسطے شاید حکومتاں نے کچھ گھوڑے پالن دا، جناب، ایہہ کیتا ہویا، کوئی اپاء کیتا ہویا کہ کل نوں خدا نخواستہ اگر جنگ ودھدی ہے، جیہدے وچ گڈیاں تے گھوڑے، گڈیاں، موٹر سائیکل تے ایہو جیہے کم چیزاں نہیں دیندیاں، اوہدے وچ فیر گھوڑا ہی کم دے سکدا ہے۔ ہمارے سیاستدان ہمارا ہی پیسہ اڑاتے ہیں بڑے مزے سے۔ محمد فیاض قاری صاحب آکھدے پئے نیں، او بھائی، سیاستدان پیسہ اڑیندے نیں تے کون اڑوا رہیا ہے؟ تسی تے میں، جیہڑے ساڈے چنگے لیڈر ہن، انہاں نوں اسی پس پردہ سٹ کے انہاں لوکاں تے توقع لا کے بیٹھے آں، جنہاں نے 36 سال تک سانوں کچھ وی نہیں دے سکے۔ اک عورت ہے نا، اوہدا، شوکت بھائی کسی قبرستان کی بات کر رہے ہیں۔ جی، قبرستان دی انج گل کر رہے نیں کہ ڈاکٹراں دے حوالے نال گل آئی کہ اک ڈاکٹر دے کول نا اک کمپاؤنڈر آ، اوہ فیر ڈاکٹر صاحب کول اک مریض آیا، اوہنے آکھیا بھئی میرے نا بھینس نے نا اک گونگلو کھا لیا تے اوہنوں ایتھے پھس گیا، ایہدا کوئی علاج دس۔ ڈاکٹر آکھیا، مسئلہ ہی کوئی نہیں۔ اس اپنے کمپاؤنڈر نوں آکھیا بھئی سولنگ اتوں اک اٹ پٹ کے لے آ۔ اوہنے سولنگ اتوں اٹ پٹ کے لیاندی۔ ڈاکٹر صاحب نے پورے زور نال اٹ اوہنوں ایتھے ماری مجھ نوں، اوہدا گونگلو نکل گیا۔ ہن اوہ جیہڑا کمپاؤنڈر آ، اس آکھیا، لو جی، ڈاکٹری تاں اتنی اک ہے، ایہہ کیہڑی گل ہے کہ ڈاکٹری جیہڑے ہے، اللہ تیرا بھلا کرے، ڈاکٹری تاں کوئی اوکھا کم نہیں ہے، اک اٹ دی مار ہے۔ اوہنے وی ٹائم نال اپنا کلینک کھولیا، اک اٹ نوں دھو کے تے پھٹے دے اتے رکھ لیا تے اعلان کرا دتا کہ کسے نوں سر درد ہووے، کندھیاں دا درد ہووے، معدے دا درد ہووے، کوئی وی بیماری ہووے، اوہ میرے کولوں آ کے علاج کرا سکدے نیں۔ اوہ فیر اک بندہ گیا، اوہدے بیچارے دے منہ وچ بڑی درد ہے۔ اوہنے جا کے آکھیا، ڈاکٹر صاحب، میرے منہ وچ بڑی درد ہے۔ اس آکھیا، مسئلہ ہی کوئی نہیں، ایتھے سر رکھ۔ اوہنے سر رکھیا، اوہنے اٹ ماری۔ بندہ انا للہ و انا الیہ راجعون، اللہ نوں پیارا ہو گیا۔ اوہنوں اوہدے جیہڑے لواحقین نیں، انہاں پکڑ لیا۔ انہاں آکھیا، لو جی، بندہ ایہنے تے مار دتا۔ انہاں پھڑ لیا۔ انہاں آکھیا، یار، بندہ وی قریبی ہے، انج کرو کہ ایہدے کولوں نا جیہڑا جنازہ ہے نا، اوہ قبرستان لے چلو، ایہنوں کلے نوں چواؤ۔ قبرستان توں واہوا پدھ آ، جدوں ڈاکٹر صاحب دے موڈھیاں تے جنازہ رکھیا گیا، اوہ بڑا اوکھا ہو کے تے مرن مران ہو گیا تے قبرستان تیکر اوہ پہنچیا۔ دفنا دفنو کے واپس آیا تے فیر اوہدا نواں نواں کلینک، اوہنے جلدی کھولنا، دوسرے دن فیر جلدی کھول کے اٹ دھو کے اتے رکھ دتی۔ اک بندہ آیا، اوہنے آکھیا، جی میرے معدے چ بڑی گرمی ہے تے کتنے پیسے لیسو؟ اوہنے آکھیا، پیسے دا تاں سانوں کوئی ایڈا مسئلہ نہیں ہے، پہلے توں ایہہ دس بھئی تہاڈا قبرستان کتنی دور ہے؟ ایہہ گل کردے پئے ہن شوکت بھٹی ہوری۔ بھائی، جو بھائی جان کل ان لوگوں نے کیا ہے نا، وہ پاکستان کا جو عدالتی نظام ہے، اس کا تو جنازہ ہی نکال دیا۔ بالکل جی، بالکل۔ فیاض عطاری صاحب، ایک ڈاکٹر تھا، اس کا نام بھی فیاض تھا، اس نے میں اس بات کر رہا تھا۔ اچھا، ان کا نام ہی فیاض ہے، ڈاکٹر۔ ہاں جی، بالکل جناب، ڈاکٹر تھراج۔ ساڈے تھیں دے وچ ڈاکٹر فیاض آ تے بڑے بڑے مریضاں دا کردا علاج آ۔ ہاں؟ ایویں ہک بڈھڑے نوں عضلاں چ چایا تے اس آ کے اس نوں ہتھ چا وکھایا۔ ایہہ بس اک نظم آئی ہے۔ بہرحال، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ٹائم ہو گیا ختم، ویلا مکدا جاندا جناب براڈ دا۔ اس توں بعد میں خیال ٹی وی واسطے اک ویڈیو بنا کے اپلوڈ کرنی ہے۔ سو دوستاں نوں گزارش ہے کہ تسی ضرور اوہنوں وزٹ کر لینا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اچھا، آواز دے بارے دسو، میں نواں مائیک لے آیا واں اور نواں مائیک اج میں لا کے بیٹھا۔ ایہدی آواز دے بارے تے پہلے والے مائیک دی آواز دے بارے، ایہدے وچ تسی کوئی فرق دسو نا۔ ایس آواز دے وچ تے پہلے پہلے والے جیہڑا ہے اپنا مائیک ہے، اوہدے تے ایہدے وچ کتنا کو فرق ہے؟ اتنی جلدی ٹائم ختم ہو گیا، پتہ ہی نہیں چلا۔ بالکل جی فیض عطاری صاحب، تہاڈے موقع دا بے پناہ شکریہ۔ کہ تسی ایہہ قیمتی ٹائم نال نوازیا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اچھا، دسو نا مینوں کہ ایس مائیک دے وچ تے پہلے والے مائیک دے وچ کتنا فرق ہے، مینوں فرق دسو۔ آپ کی آواز بہت زبردست ہے، اس کی آواز بہت زبردست۔ گڈ۔ بھائی جان، آواز زبردست آ رہی ہے۔ ہائے ہائے، شوکت بھٹی، کمال ہو گیا، روح ٹھر گیا۔ یقین کر، کل دا سارا پندھ کیتا ہویا میرا پورا ہو گیا۔ تے مائیک میں بڑا اوکھا کر کے لے آیا۔ تے کافی جدوجہد توں بعد میں محمد خان سلطان راہی نوں نال لے کے گیا۔ فیر جدوں اوتھے پہنچے، انہاں نے اگوں ایہہ گل کیتی کہ جناب، تسی اوہ منگواؤ، کوئی ایہدے نمبر ہوندے نیں۔ انہاں نوں رابطہ کیتا، انہاں کول نمبر، اوہ دیر ہو گئی۔ فیر اسی بیٹھے رہ گئے، 2 گھنٹے لگ گئے جناب مائیک لیندے لیندے۔ شوکت بھائی تو سادہ بندے تھے، ایک دم سے بڑے تیز ہو گئے ہیں۔ اچھا، شوکت بھائی شروع توں ہی تیز ہے، تساں سادگی چ ویکھیا انہاں نوں۔ شوکت بھٹی تیز آدمی ہے، ایہہ جیہڑا نا ایڈا سادہ بندہ نہیں ہے۔ بہرکیف، اجازت دیو، انشاءاللہ تعالیٰ ملدے آں خیال ٹی وی تے۔ خیال ٹی وی تے ویڈیو اک اپلوڈ کیتی ہے، نو ویوز لے کے کھلوتی ہے، کمال نہیں کر گئی؟ ہن اج ویڈیو اپلوڈ کرنی، ویکھو کتنے ویوز لے کے آندی۔ تہاڈے تعاون دی ضرورت ہے۔ بے حد شکریہ۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وی یاد رکھنا۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ پر دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ باجی صغریٰ پتہ نہیں کدے وگ گئی۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، پیاریاں دا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہیا کرو دوستو، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔